ابو حضور ایک گل دی سمجھ مینوں نہیں آئی میں بڑی پریشان ہاں میں ویکھ رہی ہاں اکثر طور دے تے کتھے مجمع لگا ہوندا اے کتھے کچہری لگی ہوندی اے کتھے اجتماع ہوندا اے نبی دے غلاماں دا اجتماع ہوندا اے اے ابوبکر صدیق میں بڑی عجیب گل ویکھی اے کی عجیب گل ویکھی اے آپ عرض کردیاں نے ابا حضور گل اے میں عجیب ویکھی اے کہ جس جگہ تے وی میں ویکھ رہی ہاں تھاڈا چہرہ علی پاک دے چہرے دی طرف ہوندا اے ٹکٹکی دیکھ کے ٹکٹکی بن کے تسی علی پاک دے چہرے نوں ویکھ رہے ہوندے ہو ادی وجہ کی اے اللہ دے نبی دے غلامو حضرت ابوبکر صدیق نے بڑے تاریخی الفاظ ارشاد فرمائے آ فرماتے نے اعتراض کرن والے ہو علی پاک دی صرف تعریف بیان کرن والو اسی علی پاک دی وی تعریف بیان کر دیا ابوبکر صدیق دی وی تعریف بیان کر دیا عمر فاروق دی وی تعریف بیان کر دیا حضرت عثمان غنی دی وی تعریف بیان کر دیا صرف ابوبکر صدیق دی شان بیان کرن والے سن لو ابوبکر صدیق کے حکم فرما رہے نے آ فرما دے نے عائشہ میں اس علی دے چہرے دی زیارت کیوں نہ کر اس علی دے چہرے دی طرف کیوں نہ ویکھو کہ جس علی دے چہرے دے بارے میرے پاک نبی فرمانے نے کہ جس بندے نے حضرت مولا مشکل کشا دے چہرے دی زیارت کیتی ہے النظر وجو النظر وجہ علی جو تابا جس نے اللہ تعالی دے پاک نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم نے حضرت علی المشکل حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے چہرے دی زیارت کیتی ہے او بندہ نا مراد نہیں رہندا بلکہ کی ملدا ہے اللہ دے نبی فرماندے نے اللہ تعالی نو عبادت دا ثواب عطا فرماندا ہے علی پاک موجود نہ ہو علی پاک جا رہے رہے علی پاک دے چہرے نو تے کوئی نہ ویکھے آپ دی پشت نو ویکھ جاوے تے پھر یار میں تھانوں دسنا تسی پریشان ایویں ہو گئے ہجے تو تسی ویکھ رہے ہو علی پاک نو تے ہجے علی پاک دا جڑا سا ذکر کر رہے ایدی وی تھانوں دلیل دی اللہ دے نبی نے فرمایا کہ علی دے چہرے نو تکنا عبادت ہے علی نو تکنا عبادت ہے گل ختم ایتھے نہیں ہوئی اسی علی نو ویکھیا نہیں اللہ تعالی علی پاک دی زیارت نصیب فرمائے اسا مسلماناں نو تے میں عرض کر رہا ہاں کہ اسی جڑا ایتھے بیٹھ کے علی دا ذکر کر رہے ہاں اللہ دے نبی نے فرمایا ذکر علی کی عبادت کہ علی دا ذکر کرنا بھی عبادت ہے سبحان اللہ ذکر کرنا بھی عبادت ہے تے پھر اس عبادت دے اندر شامل ہو جایا کرو علی دے ذکر تو غافل نہ رہا کرو علی دے ذکر دے وچوں تسی جڑا ہے سستی نہ کیتا کرو بلکہ علی دا ذکر تسی گج بج کے سبحان اللہ تسی آکھیا کرو سی حیدریاں اسی حیدریاں سبحان اللہ اسی سارے حیدریاں اسی سارے
جس دا نکاح کسی بشر نے نہیں بلکہ رب ذل جلال عرشاں دے پڑھایا سبحان اللہ شان تو صدقے علی تیرے مقام تو صدقے علی تیرے مرتبے تو صدقے کتنا شان والا ہے اللہ تعالی نے حضرت حضور علیہ الصلوۃ والسلام نے غلاموں جس وقت حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ سن بلوغت جس وقت سن طفلی تو سن بلوغت دی طرف لوٹ کے نا بالغ ہوئی ہیں حضور علیہ الصلوۃ والسلام دے کول ارد گرد دے لوکاں دے طرف جڑا ہے انصار دے وچوں قریش دے وچوں دیگر قبیلیاں دے وچوں نکاح دے پیغام آنا شروع ہو گئے اصل میں موضوع یہ دتا گیا سی کہ علی پاک دی شادی دا ذکر کرنا میں تھوڑا سنا رہا ہوں پیغام آنا شروع ہو گئے حضور علیہ الصلوۃ والسلام کول جڑا بھی پیغام لے کے آندا سی حضور علیہ الصلوۃ والسلام فرماندے سی کہ اے فیصلے قدرت دے فیصلے قدرت فیصلے نے میں تے کچھ نہیں کر سکتا حضرت ابو بکر صدیق نے بھی حضرت عمر فاروق نے بھی آپ نے بھی پیغام نکاح بھیجیا اس تو بعد دیگر سارے لوگ پیغام ہے نکاح بھیجیا ہر کسی نے نکاح رویا ہوں ایک ہستی ایسی بھی ہے ایسی ایک ہستی ایسی بھی ہے کہ جہدے واسطے فاطمہ پیدا ہوئی سی جہدے واسطے جہی فاطمہ واسطے وہ ہستی پیدا ہوئی سی اس دا نام علی المرتضیٰ شریف سبحان اللہ ہوں مشورہ دین والے کون سی حضرت علی پاک نو شادی کرن دا حضرت فاطمہ دے نال پہلے حضرت ابو بکر صدیق نال حضرت عمر فاروق رضی اللہ عنہ کون جی ابو بکر صدیق تسی پریشان تھا نہیں ہو گیا جی تھوڑے پوچھ لینا تھوڑے گاٹے ہو گئے جڑا پوچھے گا تو جواب میں دے ٹینشن تسی نال بلند والا سبحان اللہ میرے کو دلیل ہے نا انشاءاللہ میں کھاواں اگے بھی کافی دوست آندے رہندے ہیں انہاں نوں بھی جواب مل جاندا ہے میری کوشش ہوندی ہے انشاءاللہ کہ جو کچھ بھی بیان کیتا جاوے نا اپنی اکھاں دے مطالعے دے وچوں گزریا ہوئے ہوئے تے پھر مزہ آندا ہے بیان کرن دا وی بندہ دھڑلے نال بندہ گفتگو کر سکدا ہے باقی جنہاں لکھیا ہے جڑے رائٹر نے جڑے مصنف نے تسی انہاں دے کول جا کے پچھنا تسی کیوں لکھیا ہے انہاں نے بھی کسے حوالے دے نال کسے دلیل دے نال اپنی کتاباں دے اندر اس گل نوں جمع کیتا ہے اللہ تعالیٰ سب عوام جو ہے خیر عطا فرمائے ابو بکر صدیق عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ مشورہ دے رہے علی سارے نے پیغام